السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 12 جمادی الاولیٰ سن 1443 ہجری بمطابق 17 دسمبر سن 2021 نماز دے زیر عنوان اج تیسرا خطبہ جمعہ ہے۔ نبی اکرم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان تو نماز دی بڑی اہمیت اور اس دی فضیلت بیان فرمائی، قرآن نے بھی بیان فرمائی اور اللہ دے نبی سونے نے بھی بیان فرمائی۔ حدیث دے اندر آتا ہے رسول معظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ہے کہ جڑا بندہ نماز دے اندر ہمیشگی کرتا ہے، پابندی نال 5 فرض نمازاں ادا کرتا ہے، یہ نماز قیامت والے دن اس بندے واسطے روشنی بنے گی اور اللہ دے عذاب تو بچن واسطے دلیل دا سبب بنے گی، حجت بنے گی، اور قیامت والے دن اللہ دے عذاب تو نجات دا سبب بنے گی۔
اور اسے حدیث دا اگلا حصہ ہے، آپ نے فرمایا جڑا بندہ ہمیشگی نہیں کرتا نماز دے، نہ نماز او دے واسطے نور ہوے گی، نہ دلیل ہوے گی، اور نہ قیامت والے دن او دے واسطے عذاب تو نجات دا باعث بنے گی۔ اور فرمایا نماز نہ پڑھن والا قیامت والے دن قارون، حامان، شداد اور ابی بن خلف جو کفار دے سردار نے بے نماز انہاں نال ہوئے گا۔ ایک مقام تے نبی صلی اللہ علیہ وسلم نے اس انداز نال بھی فرمایا ہے کہ جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے تے مسجد وال نماز پڑھن واسطے آندا ہے، فرمایا وہ قدم اپنے واری واری اٹھاندا ہے، میرے سونے نبی نے فرمایا ایک قدم اٹھاندا ہے تے او دا درجہ بلند ہو جاندا ہے، دوسرا قدم اٹھاندا ہے تے اللہ او دا ایک گناہ معاف کر دے۔ ایک حدیث آندا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے وضاحت نال کہ جیڑا بندہ نماز پڑھن واسطے مسجد وال آندا ہے، او دا سجا قدم او دے درجے وچ بلندی دا سبب بندا ہے، اور او دا کھبا چکیا ہویا قدم او دے گناہ نو مٹان دا سبب بن جاندا ہے۔ پھر ایک مقام تے فرمایا کہ نماز جدو بندہ شروع کرتا ہے تے او دے سارے گناہ او دے سر تے رکھ دیتے جاندے ہیں، جننے گناہ ہوندے نے او دے سر تے رکھ دیتے جاندے ہیں۔ پھر جدو سجدے وچ جاندا ہے تے او دے گناہ گردے جاندے نے، جننے سجدے کردا ہے گناہ گر گئے، پھر کیتا پھر گر گئے، حتیٰ کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو نماز تو فارغ ہو جاتا ہے اللہ ذوالجلال والاکرام اونی دیر نو او دے سارے گناہ مٹا چکیا ہوتا ہے۔ پھر نماز اتنی فضیلت والی چیز ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جس دین دے اندر نماز نہیں او دین دین ہی نہیں، جس دین اچ نماز نہیں او دین۔ وضاحت اس حدیث دی ہے وے کہ جننے اللہ دے نبی گزرے نے انہاں ساریاں تے نماز فرض۔ نماز دا انداز مختلف ہو سکتا ہے، نمازاں دی تعداد مختلف ہو سکتی ہے، الفاظ مختلف ہو سکتے ہیں، طریقہ کار مختلف ہو سکتا ہے، لیکن نماز ساڈے تو پہلے جننے نبی سونے تو پہلے جتنے انبیاء گزرے نے ساریاں تے فرض۔ اس واسطے فرمایا کہ وہ دین دین نہیں جس دین وچ نماز نہیں۔ آؤ ذرا اللہ دے قرآن دا مطالعہ کریے، پتہ کریے، اور اس چیز دی وضاحت قرآن تو طلب کریے کہ انبیاء علیہم السلام دے واقعی نمازاں فرض سن، کس کس پیغمبر دا اللہ نے نماز دے حوالے نال ذکر کیتا ہے۔ اللہ دے پیغمبر سیدنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کہ جنہ دی جد ہون تے میرے مصطفیٰ بھی بڑا فخر محسوس کرتے سن کہ میرے بزرگ ابراہیم علیہ السلام ورگے، اور شوق نال صحابہ نو دسیا کردے کہ جے کسے نے میرے بابے ابراہیم دا حلیہ ویکھنا ہے نا تواڈے جو کوئی شوق رکھدا ہے تے او مینوں ویکھ لوے۔
جس باپ دا بیٹے دا باپ فوت ہو جائے نا، اس شوق نال لوکاں نوں دسدا ہے، مینوں لوکی آندے سن تو اپنے پیو ورگا ہے، دسدا ہے کہ نہیں؟ تو جدو بولنا ہے نا تیری آواز تیرے پیو ورگی لگدی، تو ٹرنا ہے تے اپنے پیو ورگا لگنا ہے، ہسنا ہے تے اوویں دا لگنا ہے۔ میرے مصطفیٰ خوش ہو کے دس دینے ابراہیم علیہ السلام نو ویکھن دا شوق رکھن والے ہو، او حلیہ ویکھنا جے تے مینوں ویکھ لو، بس فرق اینا ہے کہ ابراہیم علیہ السلام دا قد میرے نالوں واوا لمما سی۔ تو اس ابراہیم پیغمبر دا اللہ ذکر کر رہے ہیں قرآن کریم دے اندر، جدوں اللہ دے حکم دے مطابق بیوی ہاجرہ اور نو مولود چھوٹے جے بیٹے اسماعیل نو اللہ دے حکم دے مطابق اوتھے چھڈیا کہ جتھے اج کعبۃ اللہ ہے ادو کوئی نہیں سی، کوئی شے نہیں سی، نہ ہریالی، نہ سبزہ، نہ شادابی، نہ پانی، نہ بندہ، نہ بشر، نہ فرد، کوئی شے نہیں۔ تے ہن آخر باپ سن، حکم تے اللہ دا پورا کر دیتا ہے پر آخر باپ تے ہے سن نا۔ چھڈ کے تے جدو واپس آئے پچھے دھیان ماریا تے او پنجابی جاندے نے نا ہاتھ کار ول تے دل یار ول، ہاتھ کار ول تے دل یار ول، دھیان پہنچوں ادھر ہی جاندا ہے کہ ایڈا سونا منہ منگ کے لیا لاڈلا پتر تے میں چھڈ آیا، تے بیوی جو خامد واسطے باعث سکون اور اطمینان ہوندی ہے وہ بیوی بھی میں چھڈ آیا اللہ دے حکم نال۔ ہن جدو ویکھیا نظر مار کے کہ ہاجرہ بھی نظر نہیں آوندی، پتر اسماعیل بھی نظر نہیں آوندا، فرمایا یا اللہ کی ہویا جے بیٹے دا سہارا اس ویلے کوئی نہیں، جے بیوی دا سہارا اس ویلے کوئی نہیں، پر یا اللہ تیرے نال کچھ گلاں کرنیاں چاہنا، تو تے میرا سہارا ہے میں نا۔ تے رب نال گلی لگ پے، اللہ دا خلیل اللہ نال گلی لگ پے۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ ربنا انی اسکنت من ذریتی، اللہ میں تھے اپنی اولاد نو چھڑ کے جا رہا، بے واد غیر ذی زرع، اللہ اس جگہ تے جتھے شادابی کوئی نہیں، عند بیتک المحرم، اللہ پاویں کچھ بھی نہیں تیرا عزتاں تے عظمتاں والا گھر تے تھے موجود ہے نا، عند بیتک المحرم، عزت والا عظمت والا گھر اللہ تیرا موجود ہے، تو کیوں چھڑ کے چلیاں؟ پہلی دعا کی کیتی، دعاواں ہور بھی کیتیاں اللہ انہاں نو رزق دے، کھان نو دے، بھکھے نہ رہن، لیکن پہلی دعا کی کیتی اللہ کیوں چھڑ کے چلیاں؟ فرمایا ربنا لیقیموا الصلاۃ، آکھو سبحان اللہ، ربنا لیقیموا الصلاۃ، اللہ تائیں تے چھڑ کے چلیاں تاکہ نماز پڑھتے رہن۔ اوے مسجد دے او گوانڈیو تسی مسجد دے قریب رہندے ہو، اللہ کولو دعا کرو، اج وعدہ کر لو اللہ مسجد رحمان ساڈے نیڑے وے، اسی تیری مسجد وچ آ کے نماز پڑھتے رہیے۔
مسجد دے قریب مسجد دا ہمسایا ہون دا مقصد کیا ہے کہ مسجد نو آباد کریے اور ہمسایاں دا حق زیادہ ہے. مسجد دے قریبیاں دا حق زیادہ ہے نا، تو پھر اللہ انہوں ادا کرن دی بھی توفیق دے. ابراہیم علیہ السلام دی دعا تو گل ثابت ہوندی ہے اور نصیباں نال مقدرہ نال قسمت نال مسجد دا ہمسایا تے اللہ نے چلو دے ہی دیتا ہے. کسے مانگ کے لیا ہوئے گا، کسے نو بغیر منگن تو ملیا ہوئے گا، اور جنوں بغیر منگن تو مسجد دا ہمسایا مل گیا، مسجد دا گوانڈ پڑوس مل گیا ہے، وہ بھی اگر مسجد دا حق ادا کر دیندہ ہے اللہ انہوں بھی اجر و ثواب عطا فرمائے گا. ایک صحابی سی تے انہیں اپنے گھر وچ لوایا روشن دان. کی لوایا؟ روشن دان. تے میرے مصطفیٰ نے پوچھا بھی آ کی کیتا ہی؟ یا رسول اللہ لوایا ذرا ہوا شوا واسطے. کادے واسطے؟ میرے پاک پیغمبر نے فرمایا ہوا تے تینوں آندی ہی رہنی سی کہ تے نیت یہ کر لیندوں کہ میں اذان دی آواز سنن واسطے لوایا. جی ہوا تے تینوں آندی ہی رہنی سی تے جے نیت اے ہوندی وئی اے دے روشن دان تھانی منوں اذان دی آواز آئے گی تے اللہ تینوں اس نیت دا وکھرا ثواب دیندا. ہوا بھی تے ثواب بھی اور چوپڑیاں تے نالے دو. اللہ اکبر. اس واسطے مسجد دے ہمسائے تے اللہ والو رہندے ہی ہو، گوانڈ رہندے ہی ہو، آ کے نماز پڑھیا کرو. اللہ اس مسجد دا حق ادا کرن دی توفیق عطا فرمائے. صرف اس مسجد دا نہیں، جس مسجد دے پڑوس اللہ نے تانوں جگہ عطا فرمائی ہے اس مسجد دا حق ہے. بلکہ میرے پاک پیغمبر اے تے گوانڈی ایک پاسے رہ گئے. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے ایتھوں تک قیامت دیاں نشانیاں بیان کردیاں فرمایا ہے. آپ فرماندے نے قیامت دے قریب لوگ مسجداں دے کولوں گزر جان گے لیکن مسجداں دے اندر آ کے 2 رکعت نماز پڑھنی نصیب نہیں ہوئے گی. یہ جو ہندہ ہے کہ نہیں؟ پانی بھرن واسطے مسیتے ہونے آ جانے ہیں کہ نہیں؟ صرف اس مسجد دی نہیں گل، ہور کئیاں مسجداں دی بھی گل، تے صرف تہاڈی نہیں گل، ہور بھی کئیاں دی یہ گل. پانی بھرن مسیتے آ جانے ہیں، پیشاب کرن مسیتے تے نہون مسیتے تے نماز پڑھن توفیق ہی نہیں. کوئی آخ دے ماڑا بندہ چودھری جی، حاجی صاحب، سیٹھ صاحب، باؤ جی نماز دا ٹائم ہو گیا ہے، آ جاؤ پھر جڑی مسیتے تسی قضائے حاجت واسطے ہوندے ہو آ جاؤ اتھے نماز. آخر تو بہتے پیسے پانا مسیتے میں نہیں پاندا تیرے پیو دی. اللہ اکبر. بھائی مسجدانو اپنا اجارہ داری نہ سمجھو، اپنا مسجدانو اپنی جاگیر نہ سمجھو، بلکہ اللہ دا گھر سمجھو. ایتھے شاہ دا جنہ حق ہے گدا دا بھی اونا ہی حق ہے. تو ابراہیم علیہ السلام کی کہیں دینے اللہ میں انہوں کیوں چھڑ کے چلیاں لیقیم الصلاۃ تاکہ نمازاں پڑھ دے رہن فجعل افئدۃ من الناس تہوی الیہم. اللہ اس کعبے والے اس گھر والے اس جگہ والے لوگاں دا دل پھیرنا تیرا کم ہے. میرے رب نے ایسا دل پھیریا ہے اج مسلمان بچہ ہوش بعد وچ سنبھالدا ہے او دے دل وچ کعبے جان دی خواہش پہلا انگڑائیاں لین لگ پیندی ہے. کدے اپنے ابو کولو حج دیاں گلاں سندا ہے، کدے اپنی امی کولو حج تے عمرے دیاں گلاں سندا ہے، کدے اپنے دادا دادی دے کول لیٹ کے حج تے عمرے دیاں گلاں سندا ہے. او کہندے نے وڈے ہو کے پتر اللہ دے گھر جائیں، وڈا ہو کے پترا عمرہ کرن واسطے جائیں. ایسی خواہش دے دل وچ پیدا ہوندی ہے بھاویں اللہ دے گھر وچ 10 چکر لاوے او خواہش دل وچوں جاندی نہیں.
حضرت سفیان بن عیینہ رحمت اللہ علیہ ایک امام نے محدث نے انہاں دے دل وچ فرماندے نے میں اللہ دے گھر جدوں جاواں تے میں ہر واری دعا کراں یا اللہ اے پھیرا میرا آخری پھیرا نہ ہوئے مینوں پھیر بلائیں اگلے سال پھر بلائی اگلے سال جانا تے پھر آکھنا یا اللہ اگلے سال پھر بلائی اگلے سال جانا تے آکھنا یا اللہ پھر بلائی دسن والے دس دینے ہر سال جانا تے اگلے سال واسطے ایڈوانس اللہ کو دعا کر کے آنا اس دعا دے زیر اثر سفیان بن عیینہ نو اللہ نے 80 حج کرائے کنے 80 حج کرائے نے ہر سال دعا دی وجہ تو تے دسن والے دس دینے جس سال سفیان بن عیینہ دعا کرنی بھول گئے دعا کرنی یاد نہ رہی اس سال اللہ نے اپنے کول بلا اللہ اکبر تو اللہ دے گھر دی محبت ساریاں دے دل وچ ہے اللہ مدت گزری آسک دیانو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردہ اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لنگان نو جی کردہ صفا مروہ تیرے شاعر نے اینا دعا وچ منگیا شاعر نے اما حاجرہ وانگوں بے صبری نڑ پھیریاں پان نو جی کردہ اللہ اکبر کبیرہ اور کی کہندہ اللہ والا لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ ہاں مندڑے چج کر کے ہن پلہ چگ کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ میرا جی کردہ میرا دل کردہ ساواں گنبد اکھیاں دے وچ پھردہ جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردہ اللہ اکبر اللہ سچائی کو فریاد میری کر دے پوری آس مراد میری تیرے پاک نبی تو میں صدقے جان بس صدقے جان نو جی کردہ اللہ اکبر تو ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اللہ میں تائیں انہاں نو چھڑ کے چلیاں اے نمازاں پڑھ دے رہن اے ابراہیم علیہ السلام نے اپنے بارے بھی ایک دعا کیتی ہے قرآن کریم دے اندر سورت ابراہیم اچھی ہوں دیئے فرماندے نے رب جعلنی مقیم الصلاة رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب کی کہنے نے رب جعلنی مقیم الصلاة اللہ سونیا میں نو نماز قائم کرن والا بنا دے اللہ اکبر معلوم ہوندہ ہے ابراہیم علیہ السلام تے بھی نماز فرض تے ہون اینا دے بیٹے دا نہ پتہ کر لئی کہ باپ نمازی ہے
تو یا اللہ پھر پتر دی بھی کوئی خوبی ہے کہ نہیں؟ اللہ فرماندا ہے کڈو 16واں پارا سورت مریم، آپ ہی میرا قرآن تانوں دس دیندا ہے کہ پتر نے پیو دا ماڈل بن کے وکھایا کہ نہیں؟ فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِنَّهُ كَانَ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، ذرا اس قرآن دے اندر اسماعیل علیہ السلام دا ذکر بھی لوکانوں پڑھ کے سنایا کر۔ کیڑا اسماعیل؟ انہو کان صادق الوعد، او اسماعیل جڑا وعدیاں دا بڑا ہی سچا سی، وَكَانَ رَسُولًا نَبِيًّا، جیڑا رسول بھی سی جیڑا نبی بھی سی۔ کیڑا اسماعیل؟ وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ، آپ نمازی ہونا تے دور دی گل لے تے اپنے گھر والیاں نو بھی نماز دا حکم دیندا ہی رہندا سی۔ کانا وہ تھا، یأمر حکم دیتا، اہلہ اپنے گھر والوں کو، کنہاں نو؟ اپنے، اسی دینے ہیں اسی تے ڈرنے ہیں۔ اللہ اکبر، اپنے گھر والیاں نو اسماعیل نماز دا تے زکاة دا بھی یأمر اہلہ، کانا یأمر اہلہ، وہ حکم دیتا تھا اپنے گھر والوں کو، بالصلاۃ نماز کا، والزکاۃ زکاة کا۔ اگے اللہ نے حداں مکا دیتیاں، فرمایا وَكَانَ عِنْدَ رَبِّهِ مَرْضِيًّا۔ اسماعیل دیاں ساریاں خوبیاں میں ایک ایک کر کے کی گنانیاں نے، اور مختصر میرے اسماعیل دا تعارف، وَكَانَ عِنْدَ رَبِّهِ مَرْضِيًّا، وہ ہے ہی میری مرضی دا بندہ سی۔ مرضیہ، مرضی پتہ جنا کنوں آندے ہیں؟ اللہ آندہ اسماعیل میری مرضی دا سی، میری مطلب میرا پسندیدہ سی۔ کیوں؟ اپنے گھر والیاں نو نماز دا تے زکاة دا حکم دیا کرتا سی۔ آؤ ذرا ایک ہور اللہ دے پیغمبر نال ملاقات کر لئیے۔ اے نے حضرت شعیب علیہ السلام اپنی قوم نو اللہ دی توحید دا پیغام سنایا اور دو بیماریاں تو روکیا، ایک تے شرک نہ کریا کرو اور دوسرے نمبر تے چوکاں وچ بیندے ہو تے لوگ رستیاں تے بین دا حق ادا کریا کرو، کوئی تو اڑے کولو راہ پوچھے انہوں صحیح راہ دسیا کرو۔ تے ایک قوم دے لوکی اگو پتہ کی آندے نے؟ قالوا یا شعیب الصلاۃ تأمرک ان نترک ما یعبد آباؤنا۔ اے شعیب، کیا تیری نماز تینوں اے حکم کر دیئے کہ تو سانو ساڑھے آبا و اجداد دے معبوداں دی عبادت تو روک دے میں؟ اسی اپنے آبا و اجداد جنہ دی ساڑھے پیو دادے عبادت کر دے گئے نے اونا بتاں دی عبادت تو اسی روک جائیے، تیری نماز اے تینوں آن دیئے؟ نماز نو تے نمازی نو طنز کیتا ہے۔ میرے بھائی ایک گل یاد رکھو، نمازی انسان ہوندہ ہے، نماز سارے بولو نمازی
इंसान हुंदा है ना, तो इंसान कोलों गलतियां भी। नमाजी इंसानी तकाजे दे पेशे नज़र चोर भी हो सकता है। मेरी गल याद रखना, पल्ले बन लेना, ज़ेहन नशीन कर लेना। नमाजी इंसानी तकाजे दे पेशे नज़र, क्योंकि है इंसान है, इंसानी लवाजमात सारे उन्होंने मतलूब ने, इस वास्ते नमाजी चोर हो सकता है। नमाजी नू गालां कड्ढन दी आदत हो सकती है, नमाजी नू झूठ बोलन दी आदत भी हो सकती है, नमाजी बुज़दिल भी हो सकता है, नमाजी ऐबी हो सकता है, नमाजी गुनाहगार हो सकता है, नमाजी पापी हो सकता है। लेकिन मेरे दोस्तों, नमाजी नू तुसी जो कहना कह लवो, लेकिन नमाज नू कदे भैड़ा ना आखो। उंज ते नमाजी नू भी भैड़ा नहीं आखना। उस्ताद मुहतरम बड़ी सोहनी गल करते हैं। वो रुका किसे घलिया कि शाह जी नमाजी भी चोर हुंदा है, साड़ियाँ जुत्तियाँ चुकियां जांदियां ने जी, मसीतों साड़ियाँ जुत्तियाँ चुकियां जांदियां ने, ते नमाजी भी चोर हुंदे ने। उस्ताद जी फरमान लगे, नमाजी चोर नहीं हुंदा, नमाजियां दे विच चोर आ जांदा है जी। और नमाजी चोर नहीं हुंदा, नमाजियां दे विच चोर आ जांदा है। अल्लाह अकबर। है तो अलमिया है ना बड़ा वड्डा, घरों आउंदा है, अम्मी मैं जुमा पढ़न चलिया, तो जाके आंदा अम्मी जुमा वावा रहा है। 2-3 दिनों बाद मां ध्यान मारदी पैरां अल, आंदी है पुत्र जुमा नहीं वावा रहा, जुत्ती वावा रही है। भैड़ी पा के गया से चंगी पा के आ गया, वावा तो आप ही होना है। वो आंदे ने ना मौलवी साहब नूं किसे पुछया, मौलवी साहब जुत्ती अगे रख लीए तो नमाज हो जाती है। मौलवी साहब कहने लगे नहीं खबरदार, जुत्ती अगे रख के नमाज नहीं हुंदी। वो सवाल करने वाला भी कोई दना सी, सियाणा सी वावा। आंदा मौलवी साहब जाइए केड़े पासे, अगे रख के पढ़िए तो नमाज नहीं हुंदी, पिछे रख के पढ़िए तो जुत्ती नहीं हुंदी जी। अल्लाह अकबर। तो नमाजी नू नमाज दी वजह तो अज तो बाद ताना देना ठीक है ना जी। तेरी नमाज तेनू ये आंदी है, तेरी नमाज ये शुएब अलैहिस्सलाम दी कौम दे मुशरकां दा काम जे, नमाजी नू नमाज दा ताना देना। और तेरियां नमाज़ां तेनू की आंदियां ने, याद रखो, नमाज दा किसे नू ताना दोगे, वो नमाज छड़ जाएगा तुहाडे ताने तो डर के। जिन्ना वो गुनाहगार होवेगा तुहाडे ताने दी वजह तो उन्हें छड्डी है, तुसी भी बराबर दे गुनाहगार होवोगे। नमाजी नू कदी ताना ना दिया जे, तेरियां नमाज़ां तेनू आंदियां ने। उन्हें गाल कढ़ छड़ी ते आंदा रोंदा सईदियां नू, सईदे दा की कसूर है बई। उन्हें झूठ बोलिया तो आंदा रोंदा नमाज़ां नू, वो फिर आंदा मैं फिर अगों तो पढ़दा ही नहीं। तो याद रखिया जे वो भी गुनाहगार है, तो तू मेरे भाई छुड़ाण वालिया तू भी गुनाहगार है। शुएब अलैहिस्सलाम दी कौम की कहंदे, लोग की आंदे ने, ऐ शुएब अस्सलातु का तअमुरुका अन नतरुका मा काना याबुदु आबाउना। जिन्ना दियां इबादतां साडे प्यो दादे करदे गए ने, असी उन्हां दी इबादत छड्ड दईए। तेरी नमाज तेनू ये कहंदी है। मालूम हुंदा है नबी इब्राहीम भी नमाजी, नबी इस्माइल भी नमाजी, नबी शुएब भी नमाजी। एक होर नबी नाल तुहाडी मुलाकात करावां। ये नबी तकरीर कर रहा है ते मिंबर ते नहीं, अपनी माँ की गोद च। माँ दी कैसा मिंबर है बई, कैसा स्टेज सोहना। अल्लाह अकबर। माँ की गोद के अंदर तकरीर कर रहा है। पैगंबर कौन है? रूहुल्लाह इब्ने मरियम हजरत ईसा अलैहिस्सलातो वस्सलाम। ते की तकरीर कर रहे हैं? सुनावा तकरीर। तकरीर दे विच तकरीर आ गई है ईसा पैगंबर दी। फरमांदे ने काला इन्नी अब्दुल्लाह
محبت نال کہو سبحان اللہ۔ ایک تے اللہ دا قرآن ہے تے دوسرا اللہ دے پیغمبر دے الفاظ نے، محبت دا مظاہرہ کرو۔ فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنتو واوصانی بالصلاۃ والزکاۃ واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ یہ بھی 16واں پارہ ہے سورت مریم میں۔ اپنی ماں دی گود دے اندر جدو ماں تے لوکاں نے الزام لائے نی مریم نی آکی ہنیر مارے آئی یا مریم لقد جیت شیئن فریا، اے مریم خلاف فطرت بچہ کتھوں لے کے آ گئی ہے۔ یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ نی ہارون دیے پہنے ما کان ابوک امرأ سوء، نی تیرا باپ بھی اللہ دا نیک بندہ سی، کوئی برا بندہ نہیں سی۔ وما کانت امک بغیا، نہ تیری ماں سرکش سی نہ تیرا باپ برا سی۔ تے بی بی مریم نے جدو انہاں دے تانے سنے تے فاشارت الی، اپنے بچے والی اشارہ کر دیتا۔ یہ جی سمجھو نا اپنے ماحول دے مطابق ماں نے اشارہ کر دیتا پتر تقریر شروع کر، مولوی صاحب تقریر شروع کر دے۔ اللہ اکبر، پتر ہن بول ذرا بول، ہن ہور زیادہ غصے چاہے تے کی آندے نے قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ نی مریم ایک تے نعوذ باللہ برائیاں کرنی ہے، دوسرے نمبر تے سانو پہیلیاں بجا رہی ہیں۔ اللہ اکبر، کدے دودھ پیندے بچے بھی بولے نے کیف نکلم، اسی کیویں دے نال گل کریے فی المہد صبیا۔ ماں دی گود دے اندر اسیے دے نال کیویں گل کریے۔ ادھروں اللہ فرماندے نے اے میرے پیغمبر عیسیٰ سونیاں تیری ماں تے گز گز لمیاں زباناں دے تیر چل دینی۔ اے میرے پیغمبر اج میں پاویں اپنی قدرت دے خلاف کیوں نہ، اپنی فطرت دے خلاف کیوں نہ کراں، میرے سونیاں ماں دی عزت واسطے اج بولنا ہی پینا ہی۔ فطرت نہیں کہ دودھ پیندے بچے بولن، پر سونے آج بولیں تے تاں گل بن دیئے، بولیں تے کوٹ والے آج بولیں تے اللہ اکبر۔ تے عیسیٰ علیہ السلام کی کہیں دینے قال انی عبداللہ، لوگوں میں کوئی ایویں کیویں دی شخصیت نہیں جے ہوئے، میں تے اللہ دا بندہ جے۔ انی عبداللہ، میں تے اللہ دا بندہ جے، آتانی الکتاب، مینو کتاب دین دا اللہ دا پروگرام ہے، اللہ نے مینو صاحب کتاب بنانا ہے۔ وجعلنی نبیا، میرے رب نے مینو نبی بنانا ہے۔ وجعلنی مبارکن، تے میرے رب سونے نے مینو برکت والا بنایا ہے۔
वजालनी मुबारकन ऐनमा कुंतो, मैं जिथे भी होवां अल्लाह ने मैनू साहिबे बरकत बनाया है। व औसानी, अल्लाह ने मैनू वसीयत की है कादी, बिस्सलाते वज़्ज़काते, बिस्सलाते वज़्ज़काते मा तुम तो हैया। मैं जदों तक जिंदा रवां नमाज पढ़दा रवां ते ज़कात देंदा ही रवां। अल्लाहु अकबर। ईसा पैगंबर भी नमाजी, ईसा पैगंबर भी ते एक होर पैगंबर जिन्हां दा वाक़या मैं शायद गुज़श्ता या उस तो पैवस्ता जो मैं सुना चुकिया, मुख्तसर अपने मतलब की गल, ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 50 नमाज़ा ना लैके जाओ, मेरी उम्मत ते 2 फर्ज सन। ये कौन ने? हज़रत मूसा अलैहिस्सलाम। ए नबी मुहम्मद सोनियो सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरा वीरा मेरा भरावा सोनिया, ना 50 नमाज़ा कबूल करी, मैं अजमा के आया। इन्नी जर्रबतुन नासा, मैं लोगों नाल तजर्बा किया है। वफी रिवायतिन, एक रवायत ये आता है, इन्नी बलौ तो बनी इसराइला, मैं इसराइलियाँ बनी इसराइलियाँ नू अजमाया। उन्हां कोलों 2 नहीं पढ़ियां गईयां, ये 50 कित्थों पढ़नगे? मालूम होंदा है मूसा पैगंबर भी नमाजी। अल्लाहु अकबर। अल्लाह दे हर पैगंबर ते नमाज फर्ज है। अल्लाह जुल जलाल वल इकराम दी इबादत दे अंदर अव्वलीन हिस्सा है नमाज दा। अल्लाहु अकबर कबीरा। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां वारियां आईयां ते अल्लाह फरमांदे ने वअमुर अहलका बिस्सलाते। ये भी 16वां पारा है। तो सूरत का नाम है सूरत ताहा। सूरत का की नाम है? वअमुर अहलका बिस्सलाते वस्तबिर अलैहा ला नसअलुका रिज़्का नहनु नरज़ुकुका वल आक़िबतु लित्तक़वा। फरमाते ने वअमुर अहलका बिस्सलाते, ऐ मेरे सोने अपने घरदियां नू नमाज दा हुक्म देंदा ही रवी। वस्तबिर अलैहा, घर वालियां नू भी हुक्म देई ते आप भी इहदे ते पाबंदी करी। फिर मेरे नबी ने कीती के नहीं? बोलो, मेरे मुस्तफा ने पाबंदी नमाज दी कीती कि नहीं? मुफस्सरीन पता की लिखते हैं? तहज्जुद दी नमाज जिहड़ी साडे वास्ते नफल है ना, नमाज तहज्जुद साडे वास्ते की है? नफल। ये मेरे मुस्तफा ते फर्ज सी। तहज्जुद मेरे मुस्तफा ते। अज असी अपने नेक तो नेक बंदे दी तारीफ किवें करने? हाँ, कुछ लोग ऐसे हैं जड़े ऐसे लोग ऐसी आदत रखन वाले कुछ लोग जड़े फौत हो गए ने, अल्लाह उन्हां ते अपनियां रहमतां नाज़िल फरमाए। जड़े हैं अल्लाह उन्होंने इस्तिकामत देवे। असी किवें तारीफ करने आ जी? साडा ते फलाना एडा नेक सी, उन्हें ते कदे तहज्जुद भी नहीं सी छड्डी, उन्हें ते कदी। ते फिर मेरे मुस्तफा नालों वध नेक केड़ा होगा? मेरे पैगंबर सोने दे वाकई नहीं ना छड्डी। ते जिन्हें तहज्जुद नहीं छड्डी उहदे फर्जां दा की हाल होवेगा? अल्लाहु अकबर। फरमाया वअमुर अहलका बिस्सलाते, ऐ मेरे महबूब सोने अपने घरदियां नू नमाज दा हुक्म करया कर। वस्तबिर अलैहा, आप भी पाबंदी करया कर। ला नसअलुका रिज़्का, सोने महबूबा असी तेरे कोलों रिज़्क नहीं मंगदे। नहनु नरज़ुकुका, असी ते तेनू आप रिज़्क देन वाले हैं। अल्लाह दा मकसद की है? महबूबा रिज़्क दा फिक्र ना कर, नमाज पढ़िया कर।
रिज़क दा ज़िम्मा साडा है, रिज़क दा ज़िम्मा अल्लाह फरमाते ने। एक हदीस चाहता है मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमाने गिरामी है कि अल्लाह फरमाते ने, इस हदीस नूं कहीदा हदीसे कुदसी। हदीसे केड़ी हदीस, यानी जेड़ी हदीस फरमान मेरे मुस्तफा दा होवे, ज़ुबान मेरे नबी दी होवे, पैगाम अल्लाह दा होवे, लेकिन कुरान दी ऐत ना होवे। हदीसे कुदसी दी तारीफ याद रखोगे कि ज़ुबान मुस्तफा दी होवे, पैगाम रब दा होवे, लेकिन कुरान दी ऐत ना होवे। इस हदीस नूं की कहीदा हदीसे कुदसी। ते कुदसी हदीस मैं पेश कर रहा। मेरे सोहने नबी फरमाते ने कि अल्लाह ताला ने फरमाया, ऐ मेरे आ बंदिया रिज़क दा फिक्र ना कर, कमाई दा फिक्र ना कर, तो अपने आप नूं मेरे सपुर्द कर दे। जदों अपने आप नूं मेरे सपुर्द कर देगा, तेरे रिज़क दा ज़िम्मा मैं आपे ही उठा लवांगा। ते जदों तू मेरे वल्लों ध्यान हटा लवेगा, रात कमाई दे अंदर, दिन कमाई दे अंदर, दोपहर कमाई दे अंदर, अज फलाना आर्डर आ रहा है, अज फलाना आर्डर जा रहा है, फलानी पार्टी आ रही है, फलानी पार्टी को मैं जा रहा, फलां बड़ी साउंड पार्टी है। अल्लाह फरमाते ने जे अपने लै लो नहार जिंदगी दे शामो सहर इस काम दे अंदर लंघा देवेगा। अल्लाह फरमांदा जे तुम मेरे तो दूर होएगा, मैं आपे तेनू अपने तो इन्ना दूर कर दियांगा कि फिर अपने अल आउण दी मैं तौफीक देनी नहीं। अल्लाह कहंदा अपनियां मसरूफियतां मेरे नामे ला दे, मेरे नामे वकफ कर दे, ते मैं तेरे वास्ते आपे ही रिज़क दे असबाब पैदा करांगा। ते जे मसरूफ हो गए हो ना दूजे पासे, ते फरमाया फिर मैं भी तेनों ऐसा मसरूफ करांगा, फिर मेरे अल आउणा भी चाहेगा तो मैं फिर आउण ही नहीं देना। अल्लाहु अकबर। इस वास्ते अल्लाह फरमाते ने महबूबा नमाज पढ़, ला नसअलुका रिज़्का, मैं तेरे को रिज़क का सवाल नहीं करता, नहनु नरज़ुकुका, सोनिया रिज़क ते मैं आप तेनू देन वाला। रिज़क कौन देंदा है? बोलो कौन देंदा है? औलाद कौन देंदा है? तियां पुत देंदा किधरे रब सोना, तियां पुत देंदा किधरे रब सोना, अनगिनत नाले जर माल देवे, ओ किधरे पुत्रानू लोकी सैकदे ने, पर ओ सिर्फ तियां दे के टाल देवे। ओ किते धी भी नहीं अते पुत भी नहीं, वो तुआ जियां नू कर बेहाल देवे, किधरे दे के औलाद ते फिर खोलै, सगों लांबुकले जड़े बाल देवे। अल्लाहु अकबर कबीरा। वो किधरे नहीं कोई खान कमान वाला, दौलत मींदे वांग पई बरस दिए, वो किधरे हीरियां जई औलाद वेखी, पई टुकर दे भोरे नू तरस दिए। किधरे नहीं कोई एक दियां वंडा ने, और किधरे नहीं कोई खान कमान वाला, दौलत मींह दे वांग पई बरस दिए, किधरे हीरियां जई औलाद वेखी, पई टुकर दे भोरे नू तरस दिए। भावें नबी होवे भावें वली होवे, भावें नबी होवे भावें वली होवे, अगे उस दे कोई भी खंगदा नहीं, ओनू नहीं देंदा जेड़ा मंगदा है, ओनू दई जांदा है जेड़ा मंगदा नहीं। ये किदियां वंडा ने? बेनियाज कौन है? फरमाया नहनु नरज़ुकुका, सोनिया नमाज पढ़िया कर, रिज़क दे जिम्मेदार असियां, तेरे कोलों रिज़क नहीं मंगदे, ला नसअलुका रिज़्का,
ایک مقام تے میرے نبی سونے نے سانوں آکھیا ہے، اے تے اللہ اپنے نبی نو کہہ رہے ہیں نا، کیا میرے پیغمبر لا نسألو کا رزقا، میں رب تیرے کو رزق نہیں منگتا، نانو نرزقو کا، اسی تے آپ تینو رزق دین آلے ہیں۔ ایک مقام تے سانو سونے نبی نے فرمایا ہے، فرمایا لو کنتم تتوکلون علی اللہ کما حق توکلہ، اللہ اکبر، لرزقکم اللہ کما یرزق الطیر۔ سونے نبی نے فرمایا ہے، اوے لوگو جے تسی اللہ تے انج توکل کرو جویں پرندے کر دینے۔ کیوں بھائی؟ کدے کسے چڑے نے کسے چڑی نو آکھیا ہوئے سویرے روٹی کتھوں کھاں گے، میں تے اس فکر چ رات ستا ہی نہیں، کدی آکھیا ہے؟ یا کدے چڑی نے آکھیا ہوئے ستا رہنا مرنیا ہر ویلے اٹھ کے کام تے جا؟ کیوں بھائی؟ اللہ اکبر۔ اور کدے کسے کان دی بیوی نے آکھیا ہوئے یا کان نے آکھیا ہوئے پڑھیے لوکے آج تے میں نو بخار چڑھے ہے تے کتھوں آوے گا؟ اللہ اکبر۔ فرمایا اگر تسی اللہ تے توکل انج کرو جویں پرندے کر دینے، لَرَزَقَكُمُ اللَّهُ كَمَا يُرْزَقُ الطَّيْرَ، اللہ تانوں انج کر کے رزق دے وے جویں پرندیاں نو دیندا ہے۔ صبح دا ٹائم حضرت صاحب سیٹھ صاحب اٹھے، حاجی صاحب اٹھے، باؤ صاحب اٹھے، افسر صاحب اٹھے، سر جی اٹھے، مولوی صاحب اٹھے، قاری صاحب اٹھے، قاری صاحب اٹھے مسجد نو پڑھان واسطے جا رہے نے، شیخ صاحب اٹھے نے اے مدرسے پڑھان جا رہے نے، باؤ صاحب اٹھے فیکٹری دے دفتر جا رہے نے۔ اللہ اکبر۔ ادھروں سویر ہوئی چڑیاں اٹھیاں نے تے کردیاں نے چون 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 چون۔ او انہاں نو تو چون چون سمجھنا ہے، انہاں دا کہن دا مطلب کی ہے؟ اللہ جدا دفتر ہے وہ اپنے دفتر جا رہا ہے، اللہ جدی مل ہے وہ اپنی مل نو جا رہا ہے، اللہ جدا کارخانہ ہے وہ اپنے کارخانے نو جا رہا ہے، جدا سکول ہے وہ اپنے سکول نو جا رہا ہے، جدی مسجد ہے وہ اپنی مسجد نو جا رہا ہے۔ اللہ ساڈا کچھ بھی نہیں، تو اللہ اکبر۔ اللہ ساڈا کچھ بھی نہیں، بس تو وہ چڑیاں چون چون کرن چفیرے، تو منجی ڈا ستوں وچ ویڑے، وہ تینوں اجے بھی جاگ نہیں آئی تے چڑیاں بول گئیاں، وہ تینوں اجے بھی جاگ نہیں آئی تے چڑیاں بول گئیاں، وہ تیری غافلہ عمر وہائی تے چڑیاں بول گئیاں، وہ چڑیاں چون چون کرن سرانے، اے بولی کوئی ورلا جانے، وہ چڑیاں چون چون کرن سرانے، اے بولی کوئی ورلا جانے، اوے غافلہ ایویں ستے آئے عمر لنگائی تے چڑیاں بول گئیاں، وہ تیری ہو جائے گی ترت رہائی تے چڑیاں بول گئیاں۔ اللہ کہندا ہے انہاں دا کارخانہ کوئی نہیں، انہاں دا صرف میں ہی ہاں، تے جدوں صبح اٹھ دینے پیٹ خالی ہوندے نے، رات نو جدوں اپنے گھونسلیاں وچ سون واسطے آوندے نے، اللہ کہندا میں پوٹاں بھر کے گھلنا وا۔ اللہ اکبر۔ یہ ذمہ داری کدی ہے؟ بولو کدی ہے؟ آکھو صرف اللہ دی۔
کدی ہے؟ کوئی ہور رازق تیرا مالک فیکٹری دا باؤ تیرا رازق، تیرا باس تیرا رازق، تیرا مالک اے بڑا غلط لفظ ہے جی، ساڈے مالک نے اے آکھیا ہے اللہ اکبر، مالک تے او دا بھی اللہ ہے، جنہوں کارخانے دے مالک نو تو آنا ساڈا مالک، او دا بھی مالک کون ہے؟ تیرا مالک ذمہ دار او کارخانے والا نہیں، او ذمہ دار ہے جڑا صرف مالک نہیں مالک الملوک ہے، سارے بادشاہاں دا بادشاہ ہے، او تیرے رزق دا ذمہ دار ہے، تو او دے وال آتے صحیح، او دے در تے سر جھکاتے صحیح، او دے سامنے آنسو بہاتے صحیح، او دی رحمت نو آزماتے صحیح، دو کو آنسو بہاتے صحیح، او دے دروازے تے آتے صحیح۔ اللہ فرماندہ ہے تو خطاواں لے کے آ میں عطاواں لے کے آنا، تو جرم لے کے آ میں کرم لے کے آنا، اللہ اکبر، تو خامیاں لے کے آ میں اپنی رحمت دی خوبی لے کے آنا، اللہ اکبر، آتے صحیح میرے سامنے چکن دا وال سکھتے صحیح۔ اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر ابراہیم بھی نمازی، اللہ دے پیغمبر حضرت اسماعیل بھی نمازی، اللہ دے پیغمبر حضرت موسیٰ بھی نمازی، اللہ دے پیغمبر حضرت عیسیٰ بھی نمازی، اور اللہ دے سونے پیغمبر میرے محبوب پیغمبر تواڈے آقا پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی، اور کیویں دے نمازی؟ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے پیغمبر سونے بستر تو اٹھ دے، میں ستی ہوندی، اللہ دے پیغمبر بستر تو اٹھ دے سجدے پہ جاندے، میں سو کے اٹھ دی بستر ویندی، اللہ دے پیغمبر بستر تے کوئی نہیں، میں تھوڑا جا کے نظر مار دی سونے پیغمبر سجدے پہ ہوندے، اللہ دے پیغمبر سجدے پہ کے اللہ دے سامنے روندے، اماں جی فرماندیاں نے سونے پیغمبر دے سینے وچوں رون دی وجہ تو انج آواز نکل دی جویں چولہے تے ہانڈی ابل دیئے یا جویں چکی چل دیئے، ایویں میرے پیغمبر سونے روندے۔ اماں جی فرماندیاں نے ایڈا لمحہ سجدہ، ایڈا لمحہ سجدہ، میں گھبرا جاندی کہ سجدے دی حالت چلا نے اپنے سونے نبی نو اپنے کول ہی نہ بلا لیا ہووے، او کھلیاں کھلیاں نفلان دے وچ، کھلیاں کھلیاں نفلان دے وچ او ساری رات وہاوے، سورت سونی سجدے اندر ہنجو بارش پاوے، اللہ اکبر، جان اکلی یار نہ بیلی، عیش آرام نہ کوئی، اس غم اندر حضرت کولوں قضا نماز نہ ہوئی، وہ قضا نماز جے کردہ یونس، مفسرین لکھ دے جدو مچھی دے پیڑ دے اندر پھسے نا یونس علیہ السلام، ویکھیا ہن ایتھے میری سنن والا دنیا دا کوئی بندہ نہیں، مفسرین لکھ دے نے اللہ دے پیغمبر یونس نے مچھی دے پیٹ وچ نماز نیت لئی، مچھی دے پیٹ وچ معلوم ہوندا دکھاں چوں کڈ دیئے تے نماز، دکھاں چوں کڈ دیئے تے نماز، اوے قضا نماز جے کردہ یونس، حکم کرے رب سائیں پیٹ مچھی وچ قیدی رکھاں میں روز قیامت تائیں، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔